جیہڑی فرمائش ہووے۔ میں ایہو گل کیتی سی، میں اپنی مرضی نال اک وی گانا نہیں سناواں گا۔ ایہہ جنے سانوں پرانے سنائے نیں، اس لئی اوہ جنے دوبارہ گائے سن بڑی دفعہ، اوہنوں اک وی نہیں گایا۔ تے ہن میں سٹیج تے اک ایسے اپنے بھرا نوں دعوت دین لگا۔ ویر اے میرا، وڈا بھرا اے میتھوں، آئے نیں ہن۔ جدوں میں گاؤن دا آغاز کیتا، شروع کیتا گاؤنا، مینوں پتہ وی کوئی نہیں سی۔ انگلی پھڑ کے نال نال میرے ٹردے رہے۔ کیا بات ہے جناب۔ میرے کول موٹر سائیکل وی کوئی نہیں سی، میرے کول دنیا دی کوئی چیز کوئی نہیں سی۔ اودوں اوہناں کول گڈی سی، اودوں اوہناں کول گڈی ہے سی تے مینوں گڈی اپنی تے لے کے پھردے رہے، تھاں تھاں دھکے کھاندے رہے، بڑا دھکے کھادے اسیں۔ اور اوہ بندہ میرے نال اج توں 25 سال پہلے دا، جدوں مینوں کوئی جاندا نہیں سی، مینوں کوئی پچھاندا نہیں سی، میری کوئی پہچان نہیں سی، میں پیدل کر کجھ سکدا نہیں ساں، اپنی گڈی تے مینوں دریا دریا، قریہ قریہ لے کے پھردے رہے۔ اوس محسن نوں، اوس ویر نوں میں سٹیج تے بلان لگا۔ میرا ویر اے، تسی میری جنی عزت کردے او، اوہدے واسطے میں اک تہاڈی تاڑی میں کہواں گا اوہدے واسطے، اپنے لئی نہیں، کیونکہ لالا عاشق ساڈا بھرا اے، ویر وڈا۔ جناب، کی حال جے؟ ہن تسی مائیک چھڈو، دو گلاں اسیں ایہناں نال وی کر لئیے نا، لالے ہوراں۔ بیمار سن دل دا، اوہناں دے سٹنٹ پئے سن کافی، بڑے بڑے پریشان سن اج وی، لیکن میں بضد ساں کہ تسی اج اوتھے آنا اے تے اوہ آ گئے۔ میرا بابا جی، میرے کول اودوں کوئی چیز نہیں ہوندی سی، مینوں نال لے کے ٹردے رہے، پھردے رہے، فیصل آباد، RGH والے کول، ہیرے والے کول، کدی کدھرے، کدی کدھرے، گڈی تے کیسٹاں لے کے اسیں پھردے رہے۔ ساڈے کولوں کیسٹ فری وی کوئی نہیں لیندا سی کوئی۔ اسیں کیسٹ دینا، سانوں اوہناں کہنا کہ تہانوں کون جاندا اے؟ تے میں کیسٹ دے کے وی ایہناں نوں بھیجدا ساں، کیونکہ میری اوتھے فوٹو لگی سی نا، تے میں اگے نہیں جاندا سی کیسٹاں والی دکان تے۔ تے ایہہ میری ذات واسطے اوتھے اوتھے دھکے کھاندے رہے میرے نال۔ تے میں سمجھنا اپنا قیمتی ٹائم دے کے تے میرے واسطے اثاثہ اے، میرا بھرا اے، میرا ویر اے وڈا۔ اوہ کیسٹاں دا ناں، چڑھ گئی عشق دی پوڑی چڑھ گئی، پایا کر نہ قمیض کالے رنگ دی، لوکی آکھدے نیں ہیر تینوں جھنگ دی، تے ہیر منڈا رانجھا ہو گیا۔ لالا جی، کی آکھو گے؟ جو وی کہہ رہے نیں، صحیح کہہ رہے نیں۔ اوہ اسیں وی جاندے آں، اوہ وی جاندے نیں، ایہہ نہیں جاندے ایہناں نوں۔ پتہ لگ گیا بھئی جو اوہناں کہیا صحیح کہیا۔ لو جی، تشریف رکھو۔ دوستو، ایہہ جیہڑیاں گلاں نیں نا جی، ایہہ گلاں اوہ بندہ کر سکدا اے جیہڑا سچا ہووے، کھرا ہووے، اپنے کسے محسن نوں جیہڑا نہ بھلے۔ تے ایہنوں کہندے نیں دوستی نبھانا یا وفا کرنا۔ تھوڑا پچھے کر لو جی، تھوڑا پچھے پلیز۔ تے وڈی گل ایہہ آ اشرف ساون، گل ایہہ آ اشرف، گل ایہہ وے کہ توں جاندا ایں، ایہہ وی سانوں جاندے نیں۔ ذاتاں تے بڑی گل مکدی اے، ذاتاں تے بڑی گل مکدی، خون تے بڑا اثر دا کم ہوندا اے، نہیں تے بندے بھل بھل جاندے نیں، اپنے محسن نوں کدوں یاد رکھدے نیں۔ لیکن جنہاں یاد رکھیا، اوہ زندگی چ کدی پچھاں نہیں گئے، اگاں ہی جاندے نیں۔ کوئی شک نہیں۔ منزل بالکل نیڑے ہی ہوندی اے۔ تے اس لئی مینوں میرے بیلی پرانے جیہڑے اج وی یاد نیں، میرے نال بھائی اعظم کھڑے نیں، میرے کول موجود نیں، تہاڈے پتوکی دے نیں، کرانی والے توں۔ ایہہ ویر کھڑا ساڈا، ہلے توں نیں ساڈے ویر آئے نیں۔ ایہہ مطلب ایہہ وے کہ جنہاں نال بہت قریبی تعلق ہوندا اے نا، جیویں بابا جی نیں، اسیں میلے توں ہٹ کے وی کئی دفعہ پتہ ہی نہیں کسے نوں کنی واری آ کے چلے گئے آں، شوٹنگ وی کر کے چلے گئے آں۔ ایہہ گانا تہاڈی نذر اے، تہانوں اچھا لگے گا۔ اجازت اے، سنا دیاں؟ ایہہ میرا عاشق بیٹھا اے۔ آ پراں نگاہ مار بھائی۔ پر مچھاں نوں وڈھ دے لے، ہن تیری فرمائش آن لگی او۔ نہیں، آپ توں ہٹ جا، توں کیہڑے پاسے ٹر پیا؟ اللہ تینوں پچھے گا ضرور سوہݨیے، اللہ تینوں پچھے گا ضرور سوہݨیے، ایڈا کاہنوں رہویں مغرور سوہݨیے۔ اللہ تینوں پچھے گا ضرور سوہݨیے، ہائے ضرور سوہݨیے۔ ایڈا کاہنوں رہویں مغرور سوہݨیے۔ تے، اللہ تینوں پچھے گا ضرور سوہݨیے، ہائے ضرور سوہݨیے۔ افضل جٹ، دنیا بھل گئی باہواں تے سمنا توں سوہݨیے، بھل گئی راہواں وچ رمنا توں سوہݨیے۔ بھل گئی راہواں وچ سمنا توں سوہݨیے، بھل گئی راہواں وچ رمنا توں سوہݨیے۔ بس تے کوئی ساڈا وی قصور سوہݨیے، اللہ تینوں ضرور سوہݨیے، اللہ تینوں پچھے گا ضرور سوہݨیے، ہائے ضرور سوہݨیے۔ قربان میرے بھائی او امباں دیاں چھاواں ماہیا اج وی روندیاں، تیرے بنا ہن ماہیا اکھیاں نئیں سوندیاں۔ او امباں دیاں چھاواں ماہیا اج وی روندیاں، تیرے بنا ہن ماہیا اکھیاں نئیں روندیاں۔ تیرے بنا دیکھیے توں ہوئی مجبور سوہݨیے۔ اللہ تینوں ضرور سوہݨیے، اللہ تینوں پچھے گا ضرور سوہݨیے۔ مہربانی۔ اج اساں کھول جدوں ویکھیاں نشانیاں، تھلے وی پیروں دے تیرے نالے پئیاں گانیاں۔ او اج اساں کھول جدوں ویکھیاں نشانیاں، تھلے وی پیروں دے نالے روندیاں نیں گانیاں۔ چوری توں وی ہوئیاں تینوں دور سوہݨیے۔ اللہ تینوں ضرور سوہݨیے، اللہ تینوں پچھے گا ضرور سوہݨیے۔ پیار والا بوٹا ساڈی زندگی چ لا گئے، ہونا نہیں سی جے وگ، ساڈے کولوں ہو گئے او۔ او تیرے بنا دس ساڈا دنیا تے کون سی، پکھیاں دا نور ساڈا تیرے بنا کون سی؟ تیرا ساڈا شوق پاوے پیر سوہݨیے ہے۔ اللہ تینوں پچھے گا ضرور سوہݨیے، اللہ تینوں پچھے گا ضرور سوہݨیے۔ جنہاں کنوں رویں مغرور سوہݨیے، اللہ تینوں پچھے گا ضرور سوہݨیے، ضرور سوہݨیے، ضرور سوہݨیے۔ راجہ صاحب، گل تہاڈی بالکل ٹھیک اے کہ اللہ اوہنوں پچھے گا۔